کیڑا سونا اے نام محمد دا، اس نام دیاں ریساں اے کون کرے۔ کیڑا سونا نام محمد دا، اس نام دیاں ریساں اے کون کرے۔ کیڑا سونا نام محمد دا، دو جگہ تے سایہ رحمت دا، اس چھاں دیاں ریساں اے کون کرے۔ کیڑا سونا نام محمد دا، اے ہر ذرہ نور خزینہ اے، شہراں وچوں شہر مدینہ اے۔ اے ہر ذرہ نور خزینہ اے، شہراں وچوں شہر مدینہ اے۔ جتھے روضہ اے کملی والے دا، جتھے روضہ اے کملی والے دا، اس تھاں دیاں ریساں اے کون کرے۔ کیڑا سونا اے نام محمد دا، اے واہ بھاگی حلیمہ اے دائی دا، جنوں ملیا محبوب خدائی دا۔ اے واہ بھاگی حلیمہ اے دائی دا، جنوں ملیا محبوب خدائی دا۔ جدی گود وچ اے والی اے کوثر دا، جدی گود وچ اے والی اے کوثر دا، اس ماں دیاں ریساں اے کون کرے۔ کیڑا سونا اے نام محمد دا، کیڑا سونا اے نام محمد دا، اس نام دیاں ریساں اے کون کرے۔ دو جگہ تے سایہ رحمت دا، اس چھاں دیاں ریساں اے کون کرے۔ کیڑا سونا نام محمد دا۔